خیبر جس دے متعلق علماء نے لکھا کہ جس دا وزن کہے علماء لکھا کہ 40 من ہے، کہے لکھا کہ 80 من ہے، او در کہ میرے پیر اڑایا در خیبر بیمان مگر نہیں گول سکے، میرے پیر اڑایا در خیبر بیمان مگر نہیں گول سکے، نہیں سود پیسے اس کو آج توڑی بس کیتے پر نہیں گول سکے، تھے رول جڑا ای گول دے وچ، تھے رول جڑا ای گول دے وچ گئے رول کے مر نہیں گول سکے، در گولن شاہد در رہ گئے ول اپنا گھر نہیں گول سکے کہ سارے دل وچ محبت ہے سرکار دی۔ بس آخری جملہ میں ایک حوالے کرنا تسا گاجوا کیا کہ سبحان اللہ، گاجوا کیا کہ سبحان اللہ کہ سارے دل وچ محبت ہے سرکار دی، نویاں سنگتاں بناون دی کئی لوڑ نہیں، سارے دل وچ محبت ہے سرکار دی، نویاں سنگتاں بناون دی کئی لوڑ نہیں، کملی والا جڑا سارا ذمہ وار ہے ایویں ہنجو وگاون دی کئی لوڑ نہیں، اسا غربت دے زندان وچ ٹھیک ہے شہنشاہن سداون دی کئی لوڑ نہیں، اسا غربت دے زندان وچ ٹھیک ہے شہنشاہن سداون دی کئی لوڑ نہیں، ساتھ رحمت خدا دی برستی رہے ساکو دنیا دے سامن دی کئی لوڑ نہیں، سانو ساجد محمد دا در کافی ہے بوہے بوہے تے جاون دی کئی لوڑ نہیں۔ کہ رضا عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد عمران رضوی صاحب میں آپ اور انہیں میں ایک حوالے کرنا، انہیں میں ایک حوالے کرنا تو قبل ایک زوردار نعرہ سنے سو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الورا وعلى آلہ الطیبین الطاہرین وعلى آلہ واصحابہ الراشدین الکاملین الہادین المہدیین الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا حیا قیوما سمیعا بصیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمتا للعالمین، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ باواز بلند ایک دفعہ مل کے پڑھ گنو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ بعد از حمد و صلاۃ اسٹیج دے جلوہ افروز علماء کرام، مشائخ ذی احتشام، ثناخانان شیریں لسان، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی بابرکت خوبصورت محفل پاک محترم المقام عزیزم مامو محمد رمضان صاحب، خلیل صاحب، بھائی محمد اسماعیل صاحب نے اپنے بھائی محمد نصیر صاحب دی شادی دی خوشی دے وچ اس محفل پاک دا انعقاد کیتے۔ اللہ رب العالمین اس محفل پاک دا انعقاد کرنا اپنی بارگاہ معلیٰ دے وچ شرف قبولیت عطا فرمائے۔ دوستان محترم، محبت دے نال دو چار گلاں آپ احباب دے سامنے عرض کرے سا، کوئی لمبی چوڑی تقریر کوئی نہیں ہونی۔ میں اج دی محفل دا مہمان کو نہ اج دی محفل دا بلکہ میں میزبان ہاں۔ یہ ساری اپنی محفل ہے تے ذوق نال بوائے۔ دوستان محترم، راتاں ویسے بھی گزر ویندیاں اپنیاں گلاں دے وچ،
اج دی رات دا کچھ حصہ کیوں نہ ہوئے رب دے حبیب دی یاد دے وچ گزر ونے. اباب دی وقار تساں ذوق نال جتنا سن سو اتنا ہی سنایا ویسی. ضروری نہیں کہ ساری رات لگے رہوں. ضروری یہ ہے کہ جیڑی گل کیتی ونے محبت دے نالو کو سماعت کیتا ونے. استقبال ربیع الاول تو گھن کے آج تک یہ 21 نبھاراں جیڑیاں گزریں اس دے وچ آج تو پہلے 57 پروگرام پڑھ چکے ہاں. اباب دی وقار اس مالک نے اپنی بارگاہ دے وچ ساکو قبول کیتا ہوئے اس دا کرم ہے. وگرنہ اساں اس قابل کو نہ سے کہ اساں سٹیج تے اتے بیٹھ کے سونے رب دا ذکر کروں ہاں. گرامی القدر جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی محفل سجا کے باندھے اور رب دے بھی قریب ہوندے سونے نبی دے بھی قریب ہوندے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرمائندے حضور علیہ السلام دی پاک محفل سجی ہوئی آئی. اے محفل سجانا لے دی عزت تھوکو دسیندہ پہ کہ جڑا بندہ حضور دی محبت نال محفل سجین دے اللہ کو مقام کتنا عطا فرمائندے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائندے سویرے دا ٹائم آئی نماز پڑھن تو بعد سارے صحابہ حضور علیہ السلام علیہ پاسے منہ کر کے بہ بیندے ہیں. سونا نبی پیاریاں تے مٹھیاں گلاں ساکو سنیندہ رہندا ہے. کافی دیر گزر گئی ہے میرے آقا علیہ السلام گالی کرندے اچانک اپنی مسند تو کھڑے تھی ویندے. حضور دی محفل جڑی سجی پئی آئی اس محفل دے وچ کھلو ویندے حضور علیہ السلام. جس ٹائم صحابہ ڈٹھے حضور کھڑے ہو گئے تے جتنے بھی صحابہ بیٹھے ہیں حضور کو اٹھیندہ ڈٹھے نے تے سارے کھڑ گئے. میرے آقا علیہ السلام دے کلو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے پہن یا رسول اللہ کیوں کھڑے تھی گئے ہو. میرے آقا فرمان لگن توجہ کرائے. میرے آقا فرمان لگن صحابہ میری بارگاہ دے وچ میرا ہی غلام ایو جی آندہ پائے جیڑا آپ بھی جنتی ہے جن دی اولاد بھی جنتی ہے جن ماں پیو بھی جنتی ہے. پیار نہ لکھو سبحان اللہ. میرے آقا صحیح فرمان لگن صحابہ میری بارگاہ دے وچ ایک ایو جیہ میرا غلام آندہ پائے جیڑا آپ بھی جنتی ہے جن دی اولاد بھی جنتی ہے تے جن دے ماں پیو بھی جنتی ہے. اباب دی وقار توجہ نال سنائے. حضور علیہ السلام دروازے والے پاسے گئے صحابہ پچھو ہیں. اچانک دروازے دوتے ہی کیسے شخص دی آمد ہوئی ہے جن دا چہرہ نور دی کار چمکدہ پیا ہے جن دے جسم دے وچوں اللہ دے حبیب تے نور دی خوشبو آندی پئی ہے. میرے آقا علیہ السلام دے غلاموں میرے پاک نبی نے اس آمن علیہ غلام کو اپنے سینے نے نال لائے نے سینے نہ لا کے ان دا ہاتھ میرے آقا علیہ السلام اپنے سینے نہ لیندے پن. توجہ نال سنائے لوگو میں گل کرن تو پہلے علماء دی موجودگی گل کراں. میں گل اپنے بابے دی یا قبلہ کاری صاحب دی یا حاجی صاحب دی نہ سنیندہ پیا ایک گل زہرہ دے بابا دی سنیندہ پیا. اور سونے نبی فرمائے کہ اگر کوئی بندہ پوتر اپنے پیو دی گل ادب دے نال اور پیار دے نال نہیں سندا وہ بے ادب ہوندے. شاگرد اپنے استاد دی گل اگر ادب دے نال نہیں سندا وہ بے ادب ہوندے. بس آؤ جڑا مومن حضور دی گل ادب دے نال نہیں سندا اللہ کو کتنا گناہ دیندا. پیار دے نال سنو. اے دنیا اے دولت ہی تھئی رہ گئی سی فقط قبر دے وچ ویسی تے محمد دی محبت ویسی. اباب دی وقار جڑا کچھ مل گئے کافی ہے تو سن توجہ نال سنائے. اباب دی وقار میرے آقا علیہ السلام اپنے غلام کو سینے نہ لائے. سینے نہ لان تو بعد ان دا ہاتھ اپنے ہاتھ وچ پائے.
قربان ونجن صحابی دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچے، صحابی دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچے۔ آقا کریم دے کول بہ گئے، میرے آقا علیہ السلام اون دے نال پیار دیاں گلاں پہ کرن دے ہیں، پیار دیاں گلاں پہ کرن دے ہیں۔ اور حضور علیہ السلام جس ٹائم بھی گل کرن دے ہیں نا، اس غلام دے مونڈے تے ہاتھ رکھ کے گل کرن دے ہیں۔ قربان ونجا اگر میرے مونڈے تے ہاتھ میرا پیو رکھے میں خوش نصیب ہاں، میرے مونڈے تے ہاتھ میرا پیو رکھے، استاد رکھے، میں خوش نصیب ہاں۔ اور صحابی کتنا خوش نصیب ہے جہاں مونڈے تے ہاتھ آمنہ دا لال پیا رکھ دے لوگوں۔ آقا کریم دے غلاموں جس ٹائم ونجن لگے نا، پاک نبی فرمائے کہ اے پیارے غلام اللہ دی بارگاہ تا ہاتھ چاہو، اللہ میری گناہگار امت کو جنت عطا فرما دے۔ صحابی عرض کی تھی یا رسول اللہ میرے دعا منگن تو پہلے تساں دعا نہ بھی منگو، دل وچ تصور گن کے آؤ، اللہ تعالیٰ قبولیت دا درجہ عطا فرما دے سی۔ میرے آقا کریم فرمائے کہ پیارے اللہ دی بارگاہ چ تیری ایک ایسی نیکی قبول تھئیے، ایک ایسی نیکی قبول تھئیے جنہیں سونے رب نے فرمایا اے ہاتھ چاہوے یا نہ چاہوے، جڑا کچھ اللہ دی بارگاہ چو منگ سی اللہ او بھی عطا فرما دے سی، جڑا نہیں مانگ سکا اللہ بن منگے کو عطا فرما دے سی۔ حضور دے سونے صحابی ہاتھ چاہے دعا منگ دے رہن، میرے آقا حکم دے چہرے کو دیکھ کے کھل دے رہے۔ آقا کریم دے غلاموں دعا ختم تھی گئی ہے، میرے آقا علیہ السلام اپنی محفل چکھن کے بعد رخصت کرن لگے گا۔ جس سے میں نے پہن حضور کو چادر دیتی ہے، تحفے دے وچے چادر ساری گدی بنجو۔ واپس ہیں علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم، آپ پہ پوچھ دیں یا رسول اللہ نمازاں اساں بھی بہوں پڑھی ہیں، قرآن دی تلاوت اساں بھی بہوں کیتی ہے، تو یا رسول اللہ ایو جہاں صحابی آئے جن دے آمن دے اتے تساں کھڑے ہو گئے ہو، ایو جہاں تو حالا غلام آئے جن دے آمن دے اتے ان دا ہاتھ تو حالے ہاتھ بھی چھائی، اور یا رسول اللہ ایو جہاں غلام ہے جس نے واپس بھی آویں دا ہاں تساں توفے دے وچ چادر پہنے دے ہاویں، یا رسول اللہ کیڑی نے کی اللہ دی بارگاہ سب تو زیادہ قبول تھئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگن جس محبت دے نال بھائی رمضان صاحب، بھائی اسماعیل صاحب، بھائی خلیل صاحب اپنے ویر دی خوشی دے وچ سرکار دی محفل سجا کے بیٹھے، سنائیں اس گل کو۔ آقا کریم فرمائے نمازاں سارے پڑھ دیں، قرآن سارے پڑھ دیں، لیکن اس دا پیو اس نے ایک وصیت کر کے گیا ہے۔ وہ کیڑی وصیت ہے کہ پوتر اگر دنیا دے وچ عزت پاونا چاہتے ہو، دنیا دے وچ مقام پاونا چاہتے ہو، دنیا دے وچ شہرت پاونا چاہتے ہو، ہر وقت مصطفیٰ تے درود و سلام پڑھ دے رہے۔ فرمایا کہ رات دا اندھیرا ہوندے، زمانہ سو ویندے، ہر بندہ سم ویندے، اور یہ بندہ اپنے پتروں کو اکٹھا کر کے مصطفیٰ تے درود و سلام پڑھدا رہندے، اور رات دا اندھیرا ہوندے اللہ دی بارگاہ چرچ کریں دے مولا کسے دیاں دواواں لوگ دے دے پائے حسین، یا رسول یا اللہ اے بندہ فقط رات دے اندھیرے وچ تیری بارگاہ چ ہی کوئی دعا منگ دے محمد تے درود و سلام پڑھن تو بعد اللہ دنیا دے اتے بھی مصطفیٰ دی سنگت عطا فرما، مرن تو بعد بھی مصطفیٰ دی سنگت عطا فرما۔ آقا کریم دے غلاموں سا حضور دے غلام ہیں، ساکو کتنی حضور دے نال محبت ہے، اسا فقط حضور دے نال محبت کیتی ہے تے روایتاً اور رسماً اور رواجاً کیتی ہے۔ آقا کریم دے غلاموں حضور علیہ السلام ایک دن ایک وستی تو گزر گئے، اس وستی دے وچ ایک کافر راندہ ہے، اس دا پتر بیمار ہے، اساں دل نال کریں اللہ دی بارگاہ جت اور رسول پاک دی بارگاہ فریاد کی تھی کوئی نہیں، اگر دل نال اللہ دی بارگاہ فریاد کروں ہاں تو کدیں مصیبتاں سارے گھر ڈیرے نہ لاویں نا، کدیں دکھ تے تکلیفاں سارے گھر نہ آویں نا۔ سونے نبی دا گزر تھا ہے وستی دے وچوں، اس وستی دے وچ ایک کافر راندہ ہے، وہ کافر کو پتا ہے کہ جیڑا بھی مصطفیٰ دے در تے ویندے جیڑی دعا منگ دے سونا رب قبول فرما گندے، اور کافر آدھائی میں کافر تھی کہ کی میں نبی دے در تے ونجا،
کافر آتا ہے کافر تھی کہ کی میں نبی دے در تے ونجا پتر بیمارے پر ٹھیک بھی نہیں تھی نہ پیا اور دوستو انہاں پیوہاں کو پوچھو جنہیں دے پتر بیمار تھی اب آپ دی وقار وستی دے وچوں میرے مصطفیٰ دا گزر تھے سائیں ابو بکر صدیق نالین جڑے جڑے پاسو گزر گئے نا وہ کافر اپنی گھران دے وچوں نکل کے توجہ کرے نکل کے آندن جتھاں جتھاں مصطفیٰ قدم رکھے ہیں انہاں قدم آلی مٹی چاہ کے گھر لگے گئے کافر گھر لگا گئے اور گھر بن کے اپنی گھر علی کو آدے کہ پانی دے وچے مٹی پلا کے میرے پتر کو پلا دے اللہ محمد دین علیہ دا صدقہ شفا عطا فرما دے شفا عطا فرما دے سی کافر ہو کے گھر لڑی آکھن لگی اگر اتنا ہی تے کو پتے تو محمد دا کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں تھی کہنا اتنا ہی اگر تے کو پتے محمد سچا ہے محمد کا قرآن سچا ہے مصطفیٰ دا فرمان سچا ہے بت محمد دا کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں تھی ویندا فرمایا زمانہ کیا آکسی محمد سچا ہے میں کو پتے محمد سچا ہے پر کلمہ نہ پڑھدا اللہ دی عزت دی قسم ہے 17 سال تھی گن کافر دا پتر بیمار ہے 17 سال تھی گن پر بیمار کو شفا نہیں مل سکی لیکن جیرے دی مصطفیٰ دی قدمالی مٹی چاکے پیالے دے وچ پاکے او پانی پلائے نے رب کعبہ دی قسم ہے او کافر آتے میں کو خبر نہیں لگی پانی جسم دے وچ پہلے گئے یا مولا شفا پہلے عطا فرما دیتی اب آپ دی وقار او کافر آتے پتر پانی پیندا میں دے مالک شفا دیندا میں دے اور ایک خبر ہی نہیں لگی کہ پہلے پانی جسم وچ گئے یا مولا شفا پہلے عطا فرما دیتی میں اس نتیجے تے پہنچا اگر کافر مصطفیٰ دے نال تھوڑا جا پیار کرے اللہ او کو اتنا عطا فرما دے دے مصطفیٰ دے دیوانوں اللہ سب کو کتنا عطا فرما دے اساں تو حضور دا کلمہ پڑھ کے بیٹھے ہیں حضور دے غلاموں صرف دین کو تماشا نہ سمجھو دین کو تماشا نہ سمجھو حضرت علامہ پیر اللہ الدین صدیقی علیہ الرحمہ کہنا مدینہ شریف دے وچ آپ نے 4 روٹیاں 5 روٹیاں اٹھائیاں ہوئیں توجہ کرائے گل اب آپ دی وقار عقیدے دی گل لیتی ونیا تو آگوں 5 روٹیاں ہیں حضرت اللہ الدین صدیقی رحمت اللہ تعالی علیہ دے کولو اور آپ گلی دے وچ انتظار کریں دے پہن مدینے دے کتے گزرن تے میں روٹی دے ٹکڑے سٹھا ہونا آنکھو چا سبحان اللہ 5 ٹکڑے روٹی دے چائی کھنے ہیں تے اگو 4 کتے آندے پہ ہیں وہ 5 ٹکڑے سٹ گتے نے 4 کتے اپنا اپنا ٹکڑا روٹی دا چاہ کے واپس پیچھے ہو گئے 5واں ٹکڑا پیا ہے حضرت پیر اللہ الدین صدیقی علیہ الرحمہ فرمائیں اللہ دے محبوب ترین انسان ہیں کہ کتے دی خصلت ہے کہ جتنے بھی روٹی دے ٹکڑے ہوں میں نے کھاویں تھے مدینے دے کتیاں دے سامنے 5 ٹکڑے رکھے میں 4 کتے ہیں اور 4 اپنا اپنا ٹکڑا اٹھا کے لگے گئے اب آپ دی وقار حضرت پیر اللہ الدین صدیقی فرمان لگن میں پریشان کھڑا میں کتے پیچھے اپنا ٹکڑا کھین کے بائے گئے 5واں ٹکڑا سامنے پیا ہے کسے کتے نہیں چاہیا ایک بزرگ آندے پہ ہیں توجہ میرے علیہ پاسے کریں ایک بزرگ آندے پہ ہیں پیر اللہ الدین صدیقی فرمائندن میں پوچھیا بابا جی دسا کتے دا کم ہے ٹکڑے کھامنا پر 4 کتے اپنا اپنا ٹکڑا گھن کے لگے گئے 5واں ٹکڑا پائے تھیا کسے نہیں کھاتا وہ بابا جی فرمان لگیں سن اے مدینہ دے کتے ہیں اے اپنا حق کھا دیں غیر دا حق نہیں کھا دیں اے مدینے دے کتے ہیں اے اپنا حق کھان دیں کسی غیر دا حق نہیں کھان دیں لوگوں او کتا مصطفیٰ دی محبت رہ کے غیر دا حق نہیں کھاندا میں ساری زندگی کلمہ پڑھ کے غیر دا حق بھی کھاندا لوگوں اچھا قبری سونے نبی کو کیا منہ دکھے سلو آقا کریم دے غلاموں حضور علیہ السلام دی بارگاہ قاصد آیا یا رسول اللہ جنازہ آ گئے توجہ نال سنائے گلاں بڑیاں کوڑیاں لیکن محبت نال سن گئے
اب عابد وقار اگر ایک اللہ سا تو آکو نہ دسیاں تے کل قیامت علی دی ساکول پوچھو. اب عابد وقار جنازہ آ گیا حضور دی بارگاہ دے وچ. حضرت صاحب تشریف فرمائیں جنازہ پڑھان دے واسطے حضور کو عرض کی تھی کہ یا رسول اللہ جنازہ پڑھاؤ. حضور فرمائے این دا جنازہ نہ پڑھنے دا حکم میں کو خدا دیتی. اللہ اکبر. جنازہ نہ پڑھنے دا حکم میں کو خدا دیتی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دے مسلح دا وارث ہے. ابو بکر آکھن لگے یا رسول اللہ کئی دفعہ سادے نال این کعبے دا طواف بھی کیتے. یا رسول اللہ کئی دفعہ قرآن کی تلاوتاں بھی کرندہ رہے. اور یا رسول اللہ کئی دفعہ تو ہاڑے پچھو نماز پڑھدا بھی ڈٹھے سے. میرے پچھو نماز پڑھن دی گل ہو رہے, قبلہ دے پچھو نماز پڑھن دی گل ہو رہے, حاجی صاحب دے پچھو گل نماز پڑھن دی گل ہو رہے. پر یا رسول اللہ اس نماز پڑھئے تو ہاڑے پچھو نماز دی گواہی دنیا دار نہیں, میرے مصطفیٰ دے نبوت دے پیارے پیارے غلام حضرت ابو بکر صدیق اس دی نماز دی گواہی پہنے دے. یا رسول اللہ نماز جنازہ فرمایا نہیں پڑھنا, اور فرمایا تسام بھی نہیں پڑھنا. اگر جنازہ میں نے جنازہ پڑھنا بھی ثواب, پڑھانا بھی ثواب. حضور فرمایا میں بھی نہیں پڑھنا تسام بھی نہیں پڑھنا. آقا گناہ کیڑا ہے, گناہ کیڑا ہے. صحابہ فرمائیں 11 دن تک جنازہ پیارا ہے. امام سیوطی علیہ رحمہ